میں اپنا محبوب ہوں ملاد شریف دی محفل دے وچ آون والے ہو ایک ذہن دے وچ گل رکھو علماء کرام فرمینن رب دی غیرت گوارا نہیں کرے کہ لوگ جمع ہو کے میرے حبیب دا ذکر کریں میں رب ہو کے انہاں دے گناہ معاف نہ کروں رب دی غیرت گوارا نہیں کریں دی کہ لوگ جمع ہو کے میرے حبیب دا ذکر کریں میں رب ہو کے انہاں دے گناہ معاف علماء کرام فرمینے کتنی مصیبتاں ایسیاں ہو گیاں جڑیاں آسمان کو لو اس وستی کن علاقے کن شہر کن رخ کر چکیاں ہو گیاں لیکن جدن اس وستی دے ویچے علاقے دے ویچے شہر دے ویچے حضور دی محفل ملاد ہو بنجے آمن والیاں مصیبتاں رخ بدل کے گزر بینیاں اور حضرت امام شافعی رحمت اللہ علیہ نے ملاد دی ایک برکت بیجر سامنا چاہنا آپ سبحان اللہ آپ سبحان اللہ امام شافعی رحمت اللہ علیہ جنہ دا اسم گرامی اصل نا محمد بن ادریس رحمت اللہ علیہ آپ فرمینن جیڑھا بندہ حضور دا ملاد مناوے اور جیڑھا بندہ حضور دے ملاد دی محفل چا آوے امام شافعی رحمت اللہ علیہ فرمینن ملاد دی برکت اے ہے قیامت آ سکدی ہے میلاد مناون والے دے گھر تو اگ نہیں لگ سکتی اور ایک بھی جملہ بڑا پیارا علامہ ابن حجر مکی رحمت اللہ علیہ نے بڑا پیارا جملہ لکھے آپ کون ہیں جنہ 36 سال کعبہ دی امامت کرو 36 سال کعبہ شریف دی امامت کراون والا ایویں نہیں کہ ہر ایرے غیرے دنا سٹیج محمدی تے چانے نہیں امام جلال الدین سیوطی شیخ عبدالحق محدث نے دین جلن بھی حوالہ دینے انہاں لوگاں دا شیخ عبدالحق محدث نے دین بھی او جوان ہے جنہاں 12 سال روزہ رسول دے نال بہ کے درس حدیث پڑھایا 12 سالہ تو بعد حضور خواب ایک ملن سرکار نے فرمایا بیٹا عبدالحق جی آقا فرمایا دہلی جوان کے میں محمد دا دین پھیلا عرض کی تھی آقا مدینہ پاک آیا جدن بھی دل ترس دے گنبد خضرات نگاہ پینا دل ٹھنڈا ہوئے دے لجپال اتنا دور بھیجے دے پائے ہو میں تا تڑپ ایسا سرکار فرمائے دہلی وان کے میرے دین دا پیغام سناونا تیڈا کم میں ہر رات خواب دے وچ دیدار کرواونا میں محمد اللہ اکبر توجہ ہن اگلا جملہ عرض کرنا چاہنا علامہ ابن حجر مکی رحمت اللہ علیہ جنہ 36 سال کعبے دی امامت کعبے دی امامت انہوں نے اپنی کتاب ان نعمت الکبریٰ دے وچ حضرت مولا علی دا فرمان لکھا ہے مولا علی دا فرمان مولا علی کیا فرمینے جڑا میلاد مناوے توجہ مولا علی فرمینے جڑا میلاد مناوے یا میلاد دی محفل چ آسی یا جڑا میلاد منیسی مولا علی نے قسم اٹھا کے ضمانت دیتی ہے جدن دنیا تو ویسی ایمان دی سلامتی دی اور امام جلال الدین سیوطی آخری دلیل توجہ ہے میرے امام جلال الدین سیوطی نے آپ نے آئے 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 توجہ ہے آپ دی عادت مبارکہ ہی عادت مبارکہ جدن قبرستان کو لو گزرن ہا الہاوی للفتاوہ دوے کے حوالہ موجود ہے جدن بھی گزرن ہا قبرستان والے واسطے قرآن پڑھ کے ملک فرمامے کوئی سورت پڑھ کے ملک فرمامے نہا ایک مرتبہ دل لیت خیال ہے دیکھا تا صحیح قبرن دوے چھو ہوندہ کیا
آپ نے نگاہ پائیے سارا قبرستان نور الا نور نظر آیا، سارا قبرستان منور. آپ نے فرمایا جتھے نے ایک قبر ہے جڑا نور دا مرکز ہے، میرے امام جلال الدین سیوطی قریب گئے ون کے آپ نے پوچھنا کیتا ہے جوان یہ سارا قبرستان منور کیوں ہے؟ اس بابے نے جواب دیتا ہے کہ عام لوگ نہیں ستے پے نبی دے عاشق ستے، اس قبرستان دے وچ نبی دے عاشق ستے پین. آپ نے فرمایا عاشق ستے پین، آجرا تعارف کراواں عاشق کے کو آجن. عاشق عاشق ہر کوئی بندا تے عاشق بندا مر کے، کوئی زہر پیالا کوئی نہ پیندا تے عاشق پیندا بھر. اللہ اکبر. بابا بھلے شاہ کیا تعارف کروین آدر سما فرمین اگ تے عشق دومین برابر تے عشق دا نام ودھیرا، وہ اگ بلے تے ساڑے کخ تے کانے تے عشق ساڑے تن میرا، اگ بلے تے بجھا دے وے پانی. دسو عشق دا دارو کے